حضرت جریر فرماندے نے جدوں دا میں دین تے اسلام نو قبول کیتا ہے میں ساری زندگی نبی پاک دے چہرے تے کدی غصہ نہیں ویکھیا میں جدوں بھی نبی پاک نو ملن واسطے گیا وا کدی نبی پاک نے مسکراہٹ تو بغیر میرا استقبال نہیں سی کیتا نبی پاک دا چہرہ ہر وقت مسکراندا مسکراندا ساری زندگی نبی پاک دا صحابی گواہے آپ دا پروانہ تے مرید گواہے آپ نے مسکراہٹ تو بغیر کدی میرا استقبال نہیں کیتا ہائے اللہ میری توبہ ساڈے گھراں دی حالت و کیفیت کیے بندہ گھروں باہر نکلے تے چہرے تے رونقاں ہی رونقاں چہرے تے مسکراہٹاں ہی مسکراہٹاں جو شام نو گھر دے اندر وڑے چہرے تے 12 13 14 15 16 17 20 24 25 30 وجے ہوندے نے چہرہ اس طرح غصے دے نال پرے ہے بچیاں بھی ڈر کے نکرے لگ جاندیاں نے بیٹے بھی ڈر کے نکرے لگ جاندے نے بیوی دا ساہ انج ٹنگیا ہوندا ہے کہ آ گیا یار کون آیا انسان نبی پاک دا امتی نہیں اے تے کوئی حیوان آ گیا اینا ڈر تے خوف بچیاں نو جانوراں تے حیواناں کولوں ہوندا اے میرے پیغمبر دا چہرہ ہر وقت مسکران والا جے بی بی نے کوئی گھاٹا وعدہ کر لیا تے طلاق دیاں تمکیاں بی بی نے اچھی نیویں کر لئیے تے جا او دی ماں تے برس پہ آئے جا او دے پراواں تے برس پہ آئے جا او دے پچھلیاں تے برس پہ آئے پیارے او نبی پاک دے امتیاں دا کردار انج دا کردار نہیں ہر کسے دے نال مسکراندا جدوں بولنا ہے ہس کے بولنا ہے مسکرا کے بولنا ہے اپنی مسکراہٹ تے اچھی اخلاق دے نال لوگاں نو قریب کرنا ہے لوگاں نو اپنے نال جوڑنا ہے تیرے اخلاق دی وجہ دے نال یار ایک بندے دا ایمان تے عقیدہ درست ہو گیا اگر چاہندے ہو مساجد دے اندر رونق لگ جائے